جدن قریب ہے شاہ رگ توں بھی دس وت یار اب کادی ویتھے. ہیلو سیک دل کوئی وہ دور ہے یار منہ تو مائک دور ہے صرف تھوڑا مائک نزدیک کرو. بھائی دانش ڈڈا نہیں پر حکم تیرے تھے ڈٹھا نہیں پر حکم تیرے تھے اکو ہیک تن مندے پے آئے بابا جدن قریب ہے شاہ رگ توں بھی یار مائک نہ پرک یار دس وت یار اب کادی ویتھے منکر نہیں معاف کرے من اپنا آپ بکھا رب سائیاں بے وس ہو کے لوگ پہ پوچھ دین اگر خدا ہے تا پھر کتھے. مہربانی جی عجیب رٹا لگا رکھا ہے بابا عجب یہ گردان کر رہے ہیں سلا رسالت کا خوب ویسے ادا مسلمان کر رہے ہیں بابا اور یہ ہمسری و برابری کا جو دعوی انسان کر رہے ہیں بابا بتائیں حاصل صحابہ کن سے انف یہ فیضان کر رہے ہیں بابا حسین فخر خدا و مرسل حسین محسن دارین کا ہے جدیدیوں کے سوا سبھی کے لبوں پہ نعرہ حسین کا ہے. تاڑی مارو بھائی جان ایک دفعہ رلا کے زور دار ماشاءاللہ بلوچ ہے ماشاءاللہ جی. بھائی جان پہلا دوڑا جی بھائی تہ روان تن خوشیاں مبارک کھا ہجر دشی میرا ماس گیا بابا ہویا خوف تو کٹھا وطنا خالی پنجرا چاہ کے ہڈیاں دا اگو موت دے نٹھا وطنا اور بگے کان دی مثل ہاں لگ دیاں وچ اچھا ہر اکھ چو ڈٹھا وطنا این ڈریا یار جو خود کولو میں انف ترٹھا تاڑی مارو رلا کے دور دار بلوچ صاحب کیا بات ہے جی واہ بلوچ صاحب واہ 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 مہربانی بھٹی صاحب استاد جی بھائی امیر سلطان لکھے ہویا انف نصیباں وچ لکھے ہویا ننف نصیباں وچ کچھ گیڑ چ ڈھے کچھ پانڈ چ ڈھے دتے کچھ ہم رازا اپنے یاروں کچھ فوج سر لائے کچھ ونڈ چ ڈھے کیا بات ہے بلوچ کدی کہیں اکلاپے سمجھ کے مارے اچھا کدی ملک دے آن ترانڈ چ ڈھے تیری نیت دا صدقہ دھکے اچ گزری کدی لون اچ ڈے کدی کھانڈ اچ ڈے تاڑی ہو جے نہ مارے تے مرضی گال ہے واہ بلوچ واہ زوردار تاڑی بھائی رلا کے تیری نیت دا صدقہ دھکے اچ گزری کدی لون اچ ڈے کدی کھانڈ اچ ڈے علوی صاحب خود داراں واسطے انف مثال ہاں دشمن دی اکھیں چ وطنا بھائی عمران جنجوا صاحب دا حکم آئی راجہ عمران صاحب خود داراں واسطے انف مثال دشمن دی اکھیں چ وطنا رب رکھیا ہے بھرم ہر اوکھ دے وچ وڈا شکر ہے ککھیں چ وطنا اور ہوندے عمل منصر نیتاں تے چنگی نیت دی رکھیں چ وطنا دو چوں دا مان جناب نو اسی متا اجن وی لکھیں چ وطنا ہے. تاڑی مارو زوردار رلا کے بھائی جان ایک دفعہ زوردار تاڑی گڑی جائے واہ بلوچ واہ ضرور بھائی جان ایک استاد تھوڑا سنا لوں بٹی صاحب کڈا ڈا چون سواد دوس دا ہم گاٹے پے اڑچتیاں گئیاں اوئے ہوئے ہوئے اور
باتیں بھار وقت دیا مڈو آندر پتھیا گئی اور میرے پیار نو کوڑ دی بکل دے وچ مارا انج دیا دتیا گئی بندہ بن کوئی بندہ مرد کوئی بندہ مرد اس سنگی وگدی چھل نو ڈاک لے بہوں سمجھایا ہے باز نہیں آندا کدن بھلاؤ کہندی مندا ہے اور دو ہاتھ پانی ود ویندا حسن دی واندی گنگا دے وچ چور نشے وچ دوئے ہاتھ چا کے جدن او ظالم آکڑا بل بھائی تیر دا حکم آئی کیڑا توڑا بھائی یار مذہب تے وعدہ ہم لسا کئی حالات اور تیر ڈاکے والے تیر بکھی والے کہ تو ہوش ہاں جدہ لگی ہاں میں بھی چن جذبات کوئی نہ انہیں توڑ جناب تو چڑھ نہیں آئی کسا کہیں گل بات کوئی نہ تھاڑی بھوکی گالے او دور بار ہونی چاہیے کیا بات ہے بلوچ صاحب دی گلی ہزار بھائی مہربانی حوصلہ افزائی کا شکریہ رب چ بخشے اگر پل دو پل واسطے جی میڈی ہے توں تڑی جان ہو ونیا تن مڈے وانگو قربت دے دورے لگے سسی وانگو تڑی سکھ دا خان ہو ونیا اور معجزہ کوئی اگر روح نما تھی ونے تینو تنہا کی دائیں صدا کے انف تڑی ہٹن تے لا کے پابندیاں سنم تے قابل دیواں بے ایمان ہو ونیا ہائے ہائے کیا بات ہے بلوچ صاحب دی گو میرا یوسف وکن دا نام تے استاد شورا موجود ہیں ان مختصر دی کافی اچھے شہر موجود ہیں کہ میرا چلدا واسطہ پریاں توں تیری انج تعظیم کرائیاں لاڈ لڈائیاں بابا جی جی بھائی تیر بھوکی والے دا حکم بھائی ملک اویس صاحب انہاں دی نظر دوڑا ہے جی اویس بھائی کہ میرا چلدا واسطہ پریاں توں تیری انج تعظیم کرائیاں لاڈ لڈائیاں پیراں ہیٹھ میں تو شہزادے دے چاکول کو کا بچھائیاں تاج پوائیاں اور تیرے اٹھ دے قدم دی دھوڑ دے ذرے اللہ جاندا ہے چوم چوم چائیاں ہاں لائیاں تینو کوس قضا تے انف بہا کے پی گہورا توں چھٹوائیاں کار نکلائیاں کیا بات ہے بلوچ صاحب دی گو اویس بھائی مہربانی سر حوصلہ افزائی دا شکریہ ڈار صاحب کہے ایک وار اسار چکا سنگتاں دی تلال ڈار ایک وار اسار چکا سنگتاں دی پچھے تڑک تریل اچ رکھیں مینو پیار اچ مٹھی مٹھی جھڑپاں دی نیت جھڑک تے جھیڑ اچ رکھیں تے پکا نار اسے نکے نکے روسیاں دے مینو انف نبیڑ اچ رکھیں بنی اوک تا میرا اپنوں ویکھیں مینو صرف گویڑ اچ رکھیں مہربانی جی اے لو مطلوب تجی بسم اللہ منگا انف امان تا چھڑ دے ہائے ہائے افسوس یا اسنیا میں کراں کوئی ارمان تا چھڑ دے اور خود دار دا قاتل چھیکنی سا دے
ایکو کر احسان تا چھڑ دے گاٹا حاضر کو جی میں دل تئی میرا چن کرے بان تا چھڑ دے ہاں تاڑی بار رر لا کے ایک دفعہ زوردار بلوچ صاحب زندہ باد بھائی جان تھوڑا تھوڑا نال بلین دیا میں دو ترا شعر اور سنا ملے استاد موجود ہیں انشاءاللہ وہ بھی مشاعرہ سنے سن بلے سن بلے سن میں نے یاد ہو گیا تو اچھا دوڑا ہے جی فیس بک کھلی پی توصیف کا دوڑا ہے چایا کہ تم وہ فن پا رہا ہے ناز ہوندا ہے فنکار نو جڑے فن تے یا اس تشبیہ دی مثال ہے تو جاندا ہووے راج سخن تے واہ واہ دانش بھائی کے ہر جز بیا وانگ گلاب نظر دا ہے تیرے جسم دے انف چمن تے ونگا ان پیاں سجدیاں ویڑی تے جویں پھول رکھ چھوڑی ہے چاند تے ہائے کیا بات ہے بلوچ صاحب جی ہو جیو جیو اور کتا سنیا کہ اس دور وچ ساڈا مخلص پن ہائے بھاویں دنیا نو کملے لگدا ہے ہائے ملک آ کے بھاویں دنیا نو کملے لگدا ہے ساڈا دم دم ترکا ڈھول دے پرواہ نہیں ملک نو جے لگدا ہے جیو اور مولا ہٹیاں خوف نہ ذہن وچ رکھ اے انف بازار مصر دا نہیں میرا یوسف وکن دا نام تا لے مڑ ویکھی مول تیرا کے لگ کے لگدا کیا بات ہے بلوچ صاحب بابا آخری نظم کے چاندا جو بن چیت مہینہ مست سمندر لہرا جوش وچ اتنے تی کر سائل اتے ٹہلن لئی شاکار ایک آیا لہرا ڈٹھا پٹن پئیاں ہائے ہائے حال دہائی چا گتی انف بلوچا خیر نہیں ساڈی آدل انف بلوچا خیر نہیں ساڈی تالدا ریتا اڑدا ہی اڑدا ہے اناں ڈوگیاں آنکھیاں دے وچ اج سمندر بڑدا ہی اڑدا ہے زوردار تاڑی ہونی چاہیے بھائی جان